اعتبار دی آڑ اچ رہ کے دھوکا، من بھاونے ڈھول چا دتا، من بھاونے ڈھول چا دتا۔ اس ہس کے منگیا میں کملے جو کجھ ہائی کول چا دتا۔ تے میں خود جن اپنی صحبت دا رنگین ماحول چا دتا، اسے کاوش کھس کے شاہی میتھوں میرے ہتھ کشکول چا دتا۔ بسم اللہ۔ تینوں تیرے تخت مبارک ہوون، اساں جھگیاں آلے ہی ٹھیک ہاں۔ آئے مشہوریاں دی سانوں چاہ کوئی نوں، ان ڈٹھے بھالے ہی ٹھیک ہاں۔ اور تیرا ذہن رئیس، اساں غربت دے میرا یار حوالے ہی ٹھیک ہاں۔ توں آ کاوش حسن دا شاہ سدوا، اساں کوجھے کالے ہی ٹھیک ہاں۔ بھائی مطیع الرحمن قریشی صاحب، جناب دی نذر ایک بالکل نواں قطعہ پیش کر رہا۔ توجہ کریسو ٹوانہ صاحب کہ پھل گلاباں دے چندا ہوسی، چاہ پیالی چ بندا ہوسی۔ پھل گلاباں دے چندا ہوسی۔ بسم اللہ سائیں۔ پھل گلاباں دے چندا ہوسی، چاہ پیالی چ بندا ہوسی۔ بھل تاں کاوش واقعی گیا اے، میرے دوہڑے تاں سندا ہوسی۔ بھل تاں کاوش واقعی گیا اے، میرے دوہڑے تاں سندا ہوسی۔ اور دلا آپ ذلیل ہو نہ مینوں کر۔ اے دوہڑے دی فرمائش ہے بھائی ملک خان بیگ گنجیرا صاحب، ملک سعید رحال صاحب، باں بجرا توں۔ دلا آپ ذلیل ہو نہ مینوں کر، بے جرم سزاواں بھوگ وی نہیں۔ پتھراں دے گھراں وچ پتھر آباد ہن، تیرا شہر وی نہیں، تیرے لوگ وی نہیں۔ اور جے روونا پے گیا اکھیاں دی، تین جومنی آندی جوگ وی نہیں۔ میری من ونج کاوش ضد نہ کر، جدا اے تیرے وس دا روگ وی نہیں۔